ایمانداری نہ سوچی اج تک اپنے کسی بیٹی کولوں کسی بیٹے کولوں رات نو سون لگیا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں دا کدی بھی ترجمہ سنے کدی بھی اپنے کسی بیٹے یا بیٹی دے کولوں آیت الکرسی دا ترجمہ سنیا یا سنایا یا گھر دے اندر کوئی ایسا ماحول بنایا ہی رسول پاک علیہ السلام ایک ماحول دے کے گئے اخلاق دا شرافت دا محبت دا رواداری دا ادب و احترام دا توجہ فرمانا یورپ دا ایک میں واقعہ سنانا ایک تقریباً 10-12 سال دا بچہ ایک اسلامک سنٹر دے اندر آیا تے آ کے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب مینوں کلمہ پڑھا کے مسلمان کر دیو میں مسلمان ہونا چاہنا حضرت قاری صاحب اسلامک سینٹر والے سوال کردے نے بیٹا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے آندا ہے قاری صاحب جی مینوں زیادہ گلاں دا نہیں پتہ میری ماں دی خواہش ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا دعوت اہل حدیث کانفرنس آنے والو جڑے نیک نے اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کر دینے اپنے ماں باپ دا احترام پورا کر دینے ماں باپ دی خوشی نو پورا کر دینے قاری صاحب مینوں تے زیادہ گلاں دا نہیں پتا میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا کلمہ پڑھ کے تے مسلمان بننا چاہنا قاری صاحب کہن لگے تیری اماں مسلمان ہے کہنے لگا میری والدہ بھی مسلمان نہیں میری والدہ بھی کافر ہے تے حضرت فرمان لگے تیری والدہ کتھے وے اپنی والدہ نو بلا والدہ آ گئی قاری صاحب آندے نے بی بی تو اپنے بچے نو کلمہ پڑھا کے مسلمان کیوں کرنا چاہنی ہے تے سنو جس عورت نے جڑا جواب دیتا ہے آندی ہے قاری صاحب مینوں زیادہ گلاں نہیں آندیاں بس میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں مسلماناں دے گھر دا ماحول ایسا ویکھیا ہے اے ماحول ویکھ کے میرے دل نے گواہی دتی ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے بی بی تو مسلمانہ دے گھر دا ماحول کی ویکھیا ہے بی بی آندی ہے میں ویکھیا ہے شام نو انہاں دے بیٹے انہاں دے افسر بیٹے انہاں دے پڑھے لکھے بیٹے انہاں دے پڑھن پڑھان والے بیٹے شام نو جدوں گھر اوندے نے سب تو پہلے آ کے اپنی ماں دا متھا چومدے نے اپنی ماں دے قدماں چ آ کے بیندے نے اپنے ابو دا آ کے متھا چومدے نے باپ دے قدماں چ آ کے بیندے نے ماں باپ کا دے نے انجی لگدا ہے جے میں انہاں نے اپنے گھر اندر منسٹر رکھے نے اپنے گھر دے اندر افسر رکھے نے قاری صاحب میں انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے تے میرے دل نے آکھیا ہے میرا بیٹا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے کیونکہ یورپ دے اندر ایک خرابی ہے باپ وڈیرا ہو گیا ہے اولڈ کیمپ اندر چھڈ آوندے نے ماں وڈیری ہو گئی ہے اولڈ انہاں نے کیمپ بنائے نے وڈیریاں مائیاں دے تے وڈیرے بزرگاں دے مینوں ڈر لگدا ہے کتے جے میرا بیٹا کافر رہیا تے کتے مینوں بھی اولڈ کیمپ اندر نہ چھڈ آئے اینو کلمہ پڑھا کے مسلمان کر لے اے ہی تیرے گھر دا ماحول تے میرا تیرا ماحول کی ہے اس باپ دا جینا حرام کیتا ہی اجے تو ماں دے پیٹ اندر ساں تے دسن والیاں دسیا اللہ پاک تینوں بیٹا عطا کرن والا ہے اللہ مینوں بیٹا عطا کرن والا ہے تے باپ نے اودوں دی آس امید لگائی ہے کہ اللہ پاک مینوں پتر دے گا میرا پتر مینوں حج کرائے گا تے میں اپنے پوت دی کمائی کھاواں گا اس باپ نوں رلاندا رہنا انہاں ہمارا گردانہ پھر کے چونکاں چرسی اندر وقت برباد کر کے اپنی تو ماں دا جینا حرام کیتا ہے اپنی ماں نو جوانی اندر تو بڑھیاں کر دیتا ہے یاد رکھنا لوگو میں اللہ دی توفیق دے نال بڑی بصیرت نالے بات آنا اگر تسی میرے کو پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ دے جے اینے ممالک اندر جاندے جے تو اٹھی زندگی دا خلاصہ کی ہے سب نالوں بڑا بدبخت تے بد نصیب کیڑا ہے سب نالوں بڑا محروم انسان کیڑا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا میرے مطالعے دے مطابق سب نالوں وڈا بدبخت تے محروم انسان ہوئے جیدی وجہ تو گھر دا ماحول خراب جیدی وجہ تو جماعت دا ماحول خراب ہے مدرسے دا ماحول خراب ہے مسجد دا ماحول خراب ہے بہناں نو اگے لایا ہے ماں باپ نو اگے لایا ہے ماں بھی رو رو کے راتاں گزار دی ہے باپ بھی ہر ایک دے سامنے اپنے بچے دے دکھڑے بیان کردا ہے تیرے ورگا بھی جانور اللہ پاک دی زمین تے کھڑا ہے آؤ میرے پیارے بھائیو جیڑی میں دعوت دینی چاہنا اپنے گھر دے اندر ایک ماحول پیدا کرو اسلامی ماحول شرافت دا ماحول پیدا کر اخلاق دا ماحول پیدا کر نفل دا ماحول پیدا
پیدا کر ذکر اذکار دا ماحول پیدا کر اے سیدنا ابراہیم علیہ السلام دا کنا ذکر سن دے ہو اینا دی لڑی چلا پاک نے سینکڑوں انبیاء اور رسول مبعوث فرمائے نے تے کدی اس گل تے غور کیتا جی دی وجہ کی ہے میں تانوں وجہ دسنا حضرت ابراہیم علیہ السلام دی لڑی جو اللہ پاک نے اینے انبیاء اور رسول مبعوث فرمائے اے دی ایک بہت بڑی وجہ ہے بھی ہے حضرت ابراہیم فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون حضرت ابراہیم فرما دے رہے میرے اللہ میں اپنا بیٹا تے اپنی بیوی بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں اس ماحول دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ میری بیوی نماز پڑھ دی رہے تاکہ میرا بیٹا نماز پڑھدا رہے بڑے بڑے نمازی پرہیزگاراں نے ایسے ٹونا اندر مکان بنا لے ایسی سٹیز اندر مکان بنا لے ایسے گارڈن اندر چلے گئے ایسیاں جگہ تے جا کے انہاں نے کوٹھیاں بنا لئیاں جتھے مسجد بھی کوئی نہیں مدرسہ بھی کوئی نہیں سارا ہی ٹبر بے نماز بن گیا ہے سارا ہی ٹبر بے دینہ دا بن گیا ہے اللہ دا واسطہ مدارس دے قریب رہائش کریا کرو مساجد دے قریب رہائش کریا کرو تے جی اللہ پاک نمازی بنائے اللہ پاک رزق عطا کرے جی اللہ پاک دل دے اندر لوگاں دے دل اندر تیری محبت پیدا کرے پھر تکبر نہ کریا کر لعلہم یشکرون تاکہ اللہ تیرا شکر ادا کر دے رہن آؤ لوگوں اپنے بچیاں نو ماحول دے کے جائیے اپنی بچیاں نو ماحول دے کے جائیے